سبودی سید پڑھ نماز سبودی سید اگر میں سمجھا لیا تیرے تے میرے حصے دی عبادت اسی ستر تے ہووے سی آدھا پیاں پڑھ نماز سبودی سید دے دو وکھرے سجان بلائے او ہاتھ نہ بابا ستے اکبر دا بیٹھا خاک تے چانا بھی کرا بھی بسم اللہ عربیاں پڑھ نماز صبح دی سید دے دو وکھرے سجان بلائے او ہاتھ نہ بابا ستے اکبر دا بیٹھا خاک تے چانا زہرا رونی دے وچ میرے پاسے دو دیا دا مہمان ایک در دا بابا داسا عباس برائے سیدہ دینا توں سے او نا میں او ساکن ون رئی آن دی خیر دا میری نوکری ہے میں کروڑ ویری پڑھ دے ماں پڑھ نماز صبح دی سید دے دو وکھرے سجان بلائے او ہاتھ نہ بابا ستے اکبر دا بیٹھا خاک تے چانا مقدمین ذاکر پرانا جی اوین میں یاد آ گیا ہے کہاں جا گئی ہے کہاں جو ہو را جاوے او سین راضی ونیے جڑی شام چوان دیئے ادبیاں کر بل دی گرم زمین دے وچ کر بل دی گرم زمین دے وچ تے اٹھے ہی اصغر نو دفنا کے روڑا لے بہو اوکا آیا ہے بھین دے خیمے شاہ بدن دے زخم لکا آتم سوڑا لگ دے جڑا بندہ آجی بھی سکیں دو بیٹھے روڑا یا نہ روڑا او بہو اوکا آیا ہے بھین دے خیمے شاہ بدن دے زخم روڑا لگ دے لکھے میرے پاسے پیو موک بھی اہی پتران دیا لاشا چاہ آئے دامی دا دہاڑا جمعے دا روز کربلا دا ویرانہ جنگل رومن علیہ عزاداروں ظلم دے خونی دریا اے دخان آئے تھوڑی جی آواز کھولنے دی نہیں ہوئی ظلم دے خونی دریا اے دخانا ہے ظلم دے خونی دریا دیاں لہراں بلند ہوئیں بزرگ ذاکر پڑھ دے رہندے ہیں ظلم دے خونی دریا دیاں لہراں بلند ہوئیں شریف تے نفیس تے نازک پور دی بیڑی بچین دے بچین دے بچین دے ڈھل دے دوبارہ تائیں اکتر ملا لڑ گئے اکتر ملا لڑ گئے بزرگ ذاکر پڑھ دے رہن دے ہیں آخری ملا دے ہتھوں بیڑی دیاں لاما چھوٹ گئیاں لتھا بیٹھے غریب آدھے بیٹھے کوئی ہے جڑا میں غریب دی بھینی دے برکے بچا دے بسم اللہ بسم اللہ
کوئی ہے جیڑا میں غریب دی بھائنی دے برکے بچاوے بزرگ ذاکر پڑھ دینا دیا اینا این اسے ٹائم مظافر جند پتر دی آئی شادی جیڑے پرانے عزادار ماما دیا جھولیاں تو ذکر حسین سنن لگے ہو این اسے ٹائم مظافر جند پتر دی آئی شادی دو گانڈی جنہ ان جیڑے کربلا دیو تو پرواز پہ کریں دیا این انہا حقل سنیے انہا پرواز روکیے ایک بینو آدن پتہ کروں کون غریبے توجہ میری پاسے بھائی کون غریبے جنہوں نو لاکھ مارانا لے کلا مری مانا لے چاچا جی لائی پین انسانی شکل بڑھائیں اتھے آئین جتھے پتران تے بھیراوان دی موت دا مکہ تیرا تے میرا امام تشریف فرمان آ میرا دے دنیا دے ظلم دا نشانا میرا سلام ہوئی سیدہ دے علیکہ سلام آ میرے جڑویلے آمیر دا نام آیا آمیر پانچ قدم پچھا دے ہٹ گیا دے تو جو اس سہراج میرے نا تو واقف ہے تو کوئی مدینے علی حسین ہے بات اب سوڑا لگ دے تو کوئی مدینے علی حسین ہے سیدہ دے سنیان وہ اکبر دا تصہ بابا میں ہاں گھوٹ مارے گئے جوان مارے گئے نادان مارے گئے مولا اگر تو حسین تین تاج ساڑھا سردار دے پتر دی آئی شادی تو یوں دے پتر نو سیرا نائی پامنا جڑے ویلے سیرے دا نام اے رج رنے میرا امام رو رو کے پیا دے میری طرفوں آنکھیں وان زافر نو تے شاویچ مقتل دے بائے گئے او تیرے پتر نو سیرا او میں پاوا میرا اکبر زین تو آتم کر علی دی جی بسم اللہ کرا نو کرا نو کرا میری طرفوں آنکھیں وان زافر نو تے شاویچ مقتل دے بائے گئے سیدہ دے تیرے پتر نو سیرا او میں پاوا میرا اکبر زین تو باتم کرنے دے ویکھی میرے پاسے پڑنگریبان چاکی تس خاک کربلا دی سارے چپائیس پرواز شروع کی تیس اتھے لتھا ہے جتھے زافر پوتر نو سیرا پیا بندہ جلے جوان اولاد علی بیٹھے ہو جتھے زافر پوتر نو سیرا پیا بندہ جلے لاندے ہوئے آمیر نو ڈٹھس نا آدھے آمیر پوتران دیں شادیں تے پیو انہی آن دیں آدھے تنو تاج کہیں پوائے زافر آدھے پیر علی آمیر آدھے ڈٹھیاں نہ اسے تیرے پیر علی دا پوترے جدنا حسین کربلا دا مدان چھ پوتر مار گئے پیرا مار گئے کلہ نہیں بھائنی نالے سے نیا نالے سے کئی کئی میرے گروبہ دیا کل بھائیاں دیئے کوئی ہے جڑا میں غریب دی بھائنی دے برکے بچاوے آوانا دارا بادا بادا زافر مٹی بہیا آجا نسا تا سہی جڑ ویلے تو پوچھے اس ویلے منظر کیڑا عمر نوے ساز ویلے رنائے عمر تیرا روگ پیا دے جدہ ہمائے پہنچا دوے پیو تے دی جا بیٹھے ایک بینو گر لائی او میں کڑ ہے کی تی او ویلے دی تحت الہنک باتا پوتر دے سیرے تروڑ کے زمین معافی مانگے پوتر دے سیرے تروڑ کے زمین تے سٹن گانا تروڑ کے زمین تے سٹے آئے آدھے میرے پوتر دے شادی کوئی نہیں جو میرے پیر دے غربتے پوری برادری آدھی اضافر کلہ تیرا پیر نہیں ساڑھائی مرشدے برادری دے نال آزادارو پرواز کی تھا آئے کربلا دے میدان جادے مولا نوکر دے سلام ہوئی سلام علیہ السلام
ادے مولا نالے پوچھنا یا تیرا او پتر کتے جندی آج شادی آئی مولا تیرا او پتر کتے جندی آج شادی آئی جدو زافر پوچھے رنے میرا امام اور جڑا مادمی بیٹھے اور یہ قبر دے سال دا پرسا ضرور دیئے رنے میرا امام دے رو رو جو پیادے کیا جواب دے میں تے سوال دا لال کس کیا ہے میرا اٹھارہ سال نوکرا رنے میرا امام رو رو گیا دا بیٹا دا پھر کیا جواب دے میں تیرے سوال دا لال کس کیا ہے میرا اٹھارہ سال دا کیا جواب دے میں تیرے سوال دا لال کس کیا ہے میرا اٹھارہ سیدہ دے زافر لازا پہلے آیا ہویا میرے سے قیامت گزری ہے زافر آدھا مولا اکبر دی موت تو وڈی گیڑی قیامت ہے اس پہلے رندہ ہے میرا امام تیرا روکے پہ فرمائے لازا پہلے لاشا میں اصغر دی چاہیے نرم حی بدن مگر مرے سپاہیے سیدہ دے زافر میرا یسور مولایی اوہ لاز پہلے لاش میں اس گرد جائیے نرم ہائی بدن میں گرم ریت پائیے لاز پہلے لاش میں اس گرد جائیے نرم ہائی بدن میں گرم ریت رو گیا آپ ہی زافرہ دے مولا اجازت دے میں جنگ کرے نا سیدہ دے زافر اگر میں جنگ لڑا ونی ہویا تب میرے عباس دے بازو قلم نہ ہوئے نا رنے میرا امام زافر جنگ نہیں کرنی ایک دعا کر مولا نوکر کلو دعائیں دسو کیڑی دعا سیدہ دے میں تا مک گیا تو صرف منگیا دعا شال میری آلیا